میرا جسم تے میری مرضی دا نعرہ لانا حرام، تو ود دے تیرے جسم تے قبضہ ہی اس رب دا، او دا شکر تو کر بے حد دے، تے اس گل تے اڑ کے قسم خدا دی نہ رب دے کہر نو سادے، جے تو پاکستان چ رہنا ہے تے دے اس تحریک نو چھڈ دے۔